منتظمین کو میں اس پر نور محفل دے حوالے دنال مبارکباد پیش کرنا چاہنا، کیونکہ میں فقیر دا ایمان کامل ہے۔ لاجپال نبی در یتیم دے غلام و توجہ فرمے سو، میں گناہگار، خطاکار، سیاہکار، ناقص العمل، ناچیز دا اے ایمان کامل ہے پیا۔ لاجپال دا فرمان علی شان ہے، آقا دو عالم شاف محشر دا فرمان جس مقام دے ہوتے قرآن پڑھا بنے، قرآن پڑھتے سنایا بنے، اللہ تعالیٰ دے پاک رسول لاجپال نبی در یتیم شفیع المذنبین رحمت للعالمین دی بارگاہ دے وچ اپنی محبت دا اظہار کیتا بنے، جس محفل دے وچ لاجپال نبی دی بارگاہ درود و سلام تے صلاۃ و سلام دے کجرے نچاور کیتے وجن، اس محفل دی برکتاں دے صدقے رب العالمین مالک لم جزل اس ویڑے دے وچ، اس قبیلے دے وچ، زمین دے اس ٹکڑے دے اوتے، اس گھر دے وچ پورا سال رحمتاں تے برکتاں دا نزول جاری فرما چھوڑے۔ سارا ایمان کامل ہے۔ حضور دے غلامہ توجہ فرمائے سو، حضور دے دیوانے ذرا غور فرمائے سو، میں اپنے برامہ کو آج اس محفل میلاد النبی، اس محفل میلاد النبی دے وچ میں تمام مہربانہ دا شکر گزار بھی ہاں۔ تساں دوستاں نے ایسا فقیران دے نال بڑی محبت دا اظہار کیتا ہے۔ اللہ مولا تواڈے مان سلامت رکھے، تواڈے آل تے تواڈے بیڑے ہمیشہ شاد و آباد ہوویں، پروردگار تو کو دین و دنیا دی ذلت و رسوائی تو محفوظ فرماوے۔ تساں ایک فقیر سید دی پہچان بھی کیتی ہے، ورثہ دا مقصد بھی کوئی عام نہیں۔ تاجدار ختم نبوت زندہ باد، تاجدار ختم نبوت زندہ باد۔ سدا مقصد بھی کوئی عام نہیں، بلکہ سونے مقصد دی خاطر اساں حضور پر نور دی بارگاہ دے وچ صرف اساں اپنا ووٹ نہیں دیتا، بلکہ انشاءاللہ تعالی ایسا ڈیٹ محمدی دے اوتے بیٹھے میں اعلان کرنا چاہنا، انشاءاللہ تعالی اساں اپنا تن من دھن بھی حضور دی شریعت لاجپال دے فرمان دے اوتے یقیناً نچھاور کرن دے واسطے دیا۔ رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ لبیک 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 یا رسول اللہ۔ عزیزان گرامی توجہ فرمائیں، میں بھرامہ کو عرض کرنا چاہنا، یقیناً حضور دے دیوانے موجود ہیں۔ اچھا وہ کچھ لوگ تہمتاں لے دے، سبحان اللہ، کچھ لوگ تہمتاں لے دے، یا رسا تا فقیری سے تہمتاں تا نبیاں دے ہوتے بھی لگیا، رسا تا نہایت فقیری سے، گناہگاری سے، اسا تا گناہگاری سے، خطاکاری سے، سیاہکاری سے، ناقص العمل سے، لیکن میں عرض کرنا چاہنا اسا اس محفل دے وچ اللہ تعالیٰ دا کلام پاک قرآن مجید فرقان حمید گواہ ہے، اسا اس محفل دے وچ کوئی دنیا دی گل نہیں کریں، اسا محفل دے وچ یقیناً میرا حق بندا ہے اپنے وسبے تے وسیب دا شکر گزار ہاں پیا، تواڈے محبتاں دا شکر گزار ہاں۔ اے گالی تا مک نہیں گئی، انہاں دے واسطے الیکشن مک گئے، بعد وچ کئی سالاں دے بعد حاصل، لیکن جڑا تہاڈا سارا تعلق ہے پیا، جب اے یقیناً علاقہ سارے حلقہ انتخاب دے وچ شامل نہیں، ول بھی تساں تے ایسا کٹے ہو دے آجے انشاءاللہ تعالی اے چولی دامن دا ساتھ ہے، اے محبت دا رشتہ ہے، زندگی دے آخری ساہ تک اے فقیر سید تو انشاءاللہ تعالی اے محبت دا قرض ادا کرے دے انشاءاللہ تعالی بفضل خدا انشاءاللہ تعالی۔ عزیزان گرامی توجہ فرمائے جو میں عرض کیتا ہے کہ حضور دا قرآن مجید فرقانی حمید اللہ رب ذالک الکتاب موجود ہے، حضور دے دیوانے مستانے موجود ہی میں عرض کرنا چاہنا سعید فرمان ہے، لاجپال دا فرمان ہے، جس جگہ دے اوتے حضور دا ذکر ہوئے، جس جگہ دے اوتے لاجپال دا ذکر ہوئے، منٹھار دا ذکر ہوئے، در یتیم دا ذکر ہوئے، شفیع المذنبین رحمت للعالمین دا ذکر ہوئے، درود و سلام دے گجر نچاور کی تبنن اس مقام دے اوتے اللہ دے پاک رسول دا فرمان پورا سال رحمتہ تے برکتہ دا نزول جاری رہے۔ عزیزان گرامی ور رب دی بارگاہ میں دعا ہے، مولا کریم اس مبارک
محفل دی برکتاں دے صدقے سارے حاجی غلام اکبر صاحب رحمت دامت برکاتہم عالیہ کو صحت و ایمان والی زندگی عطا فرمائے۔ اللہ پاک تمامی بیماراں کو شفا، تمامی بے اولاداں کو اولاد نرینہ، جڑے بے روزگار ہیں مولا اپنے حبیب دے لنگر دے وچوں حیاتی والے لال عطا فرما، جڑے پریشان حال ہیں پہ مولا انہاں دے پریشانیاں دور فرما، جنہاں دے بے